تے سجدہ کیتا ہے، اس نے آسماناں تے عبادت کیتی ہے، اس نے فرشتاں دے وچ کھڑو کے جماعتاں کرائیاں، بیت المعمور دی سب تو وڈی مسجد دا امام آئی، ابلیس شیطان بن گیا، اللہ دی رحمت تو نا امید تھی گیا، خدا نے اس نو عبادت دی توفیق دیتی ہے، لیکن اللہ نے اس دی عبادت کیتی ہوئی وقت قبول نہیں کیتی۔ معلوم تھیا بھئی بعض اوقات عبادت دی توفیق مل ویندی ہے، لیکن اس دی عبادت خدا دی بارگاہ دے وچ قبول نہیں ہوندی۔ اس واسطے ہر عبادت کرن والا اے خوف زدہ رہندا ہے، اور ہر عبادت کرن والا اس دھڑکے دے وچ رہندا ہے، اور ہر عبادت کرن والا اس خدشے دے وچ مبتلا رہندا ہے کہ کون مقبول ہے کون مردود ہے۔ بے خبر کیا خبر تجھ کو کیا کون ہے، جب تلیں گے عمل سب کے میزان پر، تب کھلے گا کہ کھوٹا کھرا کون ہے۔ ایک قیامت الہار اللہ دی بارگاہ دے وچ جس وقت عبادت تلسی وقت پتہ لگ سی بھئی جنہ ساری زندگی عبادت کیتی ہے، مسیتاں دے وچ بیٹھے ہیں، ساری زندگی انہاں تسبیحاں چاہ کے تے اللہ دا ذکر کیتا ہے، دوزخ دے مستحق بنے کھلن، تے کچھ اے جائیں جنہاں نو دنیا حکارت دی نظر نال دے دی آئی، خدا دی بارگاہ دے عرش دے سائے دے تلے پہنچ کے اللہ دے مقبول بنے کھلوتے ہیں۔ اس واسطے کہ انہاں دیاں عبادتاں اللہ قبول نہیں کیتیاں، تے اس عام جے بندے دی عبادت اللہ قبول کر کے دیے، تو لہٰذا دار و مدار جڑا ہے وہ کس دے ہوتے ہے؟ عبادت دی قبولیت دے ہوتے ہے۔ جب اتنا اہم مسئلہ سارے سامنے آ گیا کہ عبادت قبول تھی سی تو تاں اس دا فائدہ تھی سی، لگی عبادت دا فائدہ نہیں، تو ہن دیکھنا ہے وے بھئی قبولیت دی شرط کے وے، قبول تھی سی کیویں، قبولیت دی شرط کے وے۔ سب تو پہلے قبولیت دی شرط جڑی ہے وہ اے وے کہ جڑی عبادت کیتی ونجے، جیڑی بھی عبادت کیتی ونجے حضور دے دسے ہوئے طریقے مطابق کیتی ونجے، حضور دے دسے ہوئے طریقے مطابق کیتی ونجے۔ بات ذرا غور کرو کہ جیڑی بھی عبادت کیتی ونجے حضور نے جس انداز دے وچ دسی ہے، اسے انداز دے وچ اگر کوئی بندہ وہ عبادت کردا ہے، وقت قبولیت دا احتمال ہے، وقت اللہ دی بارگاہ دے وچ قبول تھیون دا احتمال چانس زیادہ ہے، اگر اس دی عبادت حضور دے دسے ہوئے طریقے مطابق ہے۔ اگر حضور دے دسے ہوئے طریقے مطابق نہیں، عبادت ودھاون بھی بندہ لگ ونجے، وقت بھی وہ رد ہو سی رد۔ مثلا ایک بندہ آکھے بھی میرے کول ٹائم زیادہ ہے، آج میں سویل اٹھی پیاں اللہ تعالیٰ دی عبادت دی خاطر، تو میں فجر 2 فرضاں دے بجائے 4 فرض پڑھ گنا نماز دے، 2 سنتاں دے بجائے میں 8 سنتاں پڑھ گنا، اس واسطے کہ اجاں نہیں ابرانے چو ٹائم ڈیگ گئے، میری خوش نصیبی جو میں جلدی اٹھی پیاں، 2 فرضاں دے بجائے میں 4 فرض پڑھ گنا۔ ہن 4 فرض اس پڑھن، 2 فرض پڑھ سی تو 2 بار الحمد شریف پڑھ سی، 4 فرض پڑھ سی تو 4 دفعہ الحمد شریف پڑھ سی، 2 فرض پڑھ سی تو 4 سجدے کرے سی، 4 فرض پڑھ سی تو 8 سجدے کرے سی۔ لیکن اللہ دی بارگاہ دے وچ 4 سجدے قبول ہون دے احتمال ہے، 8 سجدے ہن چوکھے، 4 مرتبہ الحمد شریف ہے زیادہ، لیکن کسے صورت بھی قبول نہیں ہو سکتی، کسے صورت بھی اللہ دی بارگاہ دے وچ ایک عبادت قبول نہیں ہو سکتی، نہیں ہو سکتی، نہیں ہو سکتی۔ وجہ کہ وے اس واسطے کہ اللہ دے نبی نے فجر دی عبادت سانو دسی ہے 2 رکعتاں فرض، تے اساں پیغمبر دا او حکم چھوڑ کے تے 2 دے بجائے 4 پڑھدے کھلے ہیں۔ اس واسطے فرمایا تیری کیتی ہوئی عبادت خدا دی بارگاہ دے وچ رد قبول نہیں، مقبول نہیں بلکہ مردود ہے۔ اس واسطے کہ پیغمبر دے خلاف کیتی ہوئی عبادت، حکم مصطفیٰ دے خلاف ادا کیتی ہوئی نماز کدی بھی خدا دی بارگاہ دے وچ قبول نہیں ہو سکتی۔ تو پتہ چلا عبادت دی قبولیت دی پہلی شک اور عبادت دی قبولیت دی پہلی جز وہ کہوے کہ پیغمبر دے مطابق عبادت کرنا،
جس طرح اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے دسا ہے انہیں آر عبادت کرنا تو اے تاں عبادت قبول تھی سی جو حکم مصطفیٰ دے مطابق عبادت کی تھی ویسی. اگر حکم مصطفیٰ تو ہٹ کے عبادت کی تھی ویسی جتنی بھی زیادہ ہووے پئی او خدا دی بارگاہ دے وچ قبولیت دے سہرے نال نہ نوازی ویسی. اللہ دی بارگاہ دے وچ قبولیت دے اعزاز دے نال نہیں نوازی ویسی. اس واسطے کہ شیخ سعدی شیرازی رحمت اللہ علیہ فرمایا اس آقا کہ خلاف پیمبر شیخ سعدی شیرازی آدھا پیے اس آقا کہ حضور صلی اللہ علیہ وسلم نے جی میں دس ہے اس راہ تے چل سے تو وقت خدا دی بارگاہ تک پہنچن دی امید رکھ. اگر حضور دے قدم نو چھڑے سے تو وقت خدا دی بارگاہ تک پہنچن دی امید نہ رکھ. اس واسطے کہ اے او رستہ ہے جڑا مکے تو تھی کہ مدینے ویندے تے مدینے تو تھی کہ جنت ویندے تے جنت چو تھی کہ خدا دی بارگاہ تک پہنچ جائے جی. اس رستے دے سٹاپن مکہ مکین گنبد خضرا دی دھرتی شہر مدینہ جنت معلا خدا دی بارگاہ تے کیویں. اس واسطے کہ اگر تو مدینے نو چھوڑ کے خدا تک پہنچن دا کوشش کرے سے تو مدینے نو چھوڑ کے خدا دی بارگاہ تک تو ہرگز نہیں پہنچ سکتا. تو شیخ سعدی یاد ہے خلاف پیمبر کسے رہ گزید بوستان. اے شیخ سعدی دی بڑی مشہور کتاب ہے. وہ آکھدا ہے اس دے وچ خلاف پیمبر کسے رہ گزید فارسی خلاف پیمبر کسے رہ گزید ہرگز نہ باشد بمنزل رسید ہرگز نہ باشد بمنزل رسید. اگر پیغمبر نو چھوڑ کے تو منزل مقصود تک پہنچن دا ارادہ کردا ہے تیرا ارادہ غلط ہے. خلاف پیغمبر دے خلاف عبادت کر کے تو خدا دی بارگاہ تک کدی بھی نہیں پہنچ سکدا. خلاف پیمبر کسے راہ گزید خلاف پیمبر کسے راہ گزید ہرگز نہ باشد بمنزل رسید ہرگز نہ باشد بمنزل رسید. اگر تو منزل تک پہنچنا چاہنا تو پیغمبر دے دسے ہوئے طریقے دے مطابق عبادت کرتے وقت تینوں منزل مقصود میسر آوے سی. یہ پہلا طریقہ عبادت دی قبولیت دا پہلا طریقہ آ گیا کہ رسول اللہ علیہ السلام دے دسے ہوئے طریقے دے مطابق عبادت کرنا. آپ علیہ السلام دے دسے ہوئے مطابق عبادت کرنا ہے پہلا طریقہ قبولیت دا. تے دوجی شرط کیوے قبولیت دی بڑی مشکل دوجی شرط ہے کہ دوجی شرط کیڑی ہے قبولیت دی کہ دوجی شرط کسب حلال جڑا ختم ہوندا پیا جی. کسب حلال اگر ہے تے پھر قبولیت ہے اگر حلال نہیں تے پھر قبولیت نہیں. اس واسطے کسب حلال یہ قبولیت عبادت دی دوسری شرط ہے. کسب حلال قبولیت عبادت دی دوسری شرط ہے کسب حلال. امام وقت حضرت امام احمد بن حنبل فرماندن کے انہوں عبادت وچ لذت نہ آئی. انہاں کہ دی وجہ کہ وہ عبادت وچ لذت کیوں نہیں پئی آندی کہ اس واسطے کہ رات دا کپڑا تے دن دا کپڑا اے ونا ہے تے اس نو بازار دے وچ ہکے قیمت وچ ویچا گیا ہے تے او رقم تھوڑے کول آئیے تے او رقم تساں استعمال کیتی ہے وتھانو عبادت وچ لذت نہیں آندی پئی. اس واسطے کہ تساں گاہکاں نو دسنا ہائی کہ اتنا حصہ رات دے وچ منیچ ہے تے اتنا حصہ دن دے وچ منیچ ہے. کیونکہ رات دے وچ جڑا منیت ہے او لالٹین تے ونا ہے تساں اس دی ونت ہور انداز وچ ہوسی تے دن دے وچ جڑا تساں ونا ہے او دن دی روشنی چ منیچ ہے او صاف تے ستھرا ونا ہویا ہوسی. لہذا تساں اگلے نوں باخبر نہیں کیتا کہ رات دا ونا ہویا ہے تے دن دا ونا ہویا ہے. اس واسطے وہ رقم تھوڑے کول پہنچیے تے وہ رقم کھا کے استعمال کر کے اس لقمے دی وجہ تھانو عبادت دے وچ لذت نہیں آندی پئی. حالانکہ حرام نہیں بے خبری دے وچ انہاں اگاں
کہ کیتا جی اس نو بیچا ہے فروخت کیتا ہے لیکن واتوی عبادت دی لذت اٹھ گئی ہے. تے اگر ایک بندے نے پتہ ہے کہ میں حرام پیا کھاندا, ایک بندے نے پتہ ہے کہ سفیداں دے پتراں دے وچ مٹی پیا ملیندا صرف اور صرف وزن دے ودھاون دی خاطر, ایک بندے نے پتہ ہے کہ پرچی دے وچ ہیر پھیر پیا کردا تے واپس آ کے من سکون نہیں ملدا, من اطمینان نہیں ملدا. اے اس دا شکوہ کیڑے پاسے ویسی, اے اس دے شکوے دا کرن دا مقصد کیے وے. اس واسطے قبولیت دی دوسری شرط جڑی ہے وہ قبولیت دی دوسری شرط یہ وے کہ آدمی قسم حلال کر کے اگر کھاوے تو وات اس دی تھوڑی بہو عبادت بھی خدا دی بارگاہ دے وچ مقبول تھئی لگی ویندی ہے. یہ قبولیت دی دوسری شرط ہے. قبولیت دی تیسری شرط کیے وے, تیسری شرط قبولیت عبادت دی قبولیت دی تیسری شرط کیے وے کہ عبادت دی قبولیت دی تیسری شرط ہے الدوام, تسلسل. انج نہیں بھئی ایک دی بندہ نماز پڑھے شروع کرے تے دوجی دی چھوڑ دے وے جی, دوسرے دن پڑھے تے تیسرے دن چھوڑ دے وے جی. ایک دی بندہ قرآن شریف دے 3 سپاراں دی تلاوت کرے تے دوجے دی قرآن شریف کھولے بھی نہیں. فرمایا نہیں, قبولیت دی کیا جی دوسری شرط کے وے. فرمایا تیسری شرط, پہلی شرط کہ حضور صلی اللہ علیہ وسلم دے دسے ہوئے طریقے دے مطابق عبادت کرنا. قبولیت دی دوسری شرط کے وے کسب حلال, اور قبولیت عبادت دی تیسری شرط کے وے الدوام بالتسلسل, دوام تسلسل. عبادت تھوڑی کر مگر اس تے دوام رکھ, عبادت تھوڑی بے شک کر مگر اس تے تسلسل رکھ. تھوڑی دا مقصد یہ نہیں بھئی 4 فرض پیشیں دے 4 دی جہاں تے 3 پڑھ, مقصد ہے بھئی ہے جی تہجداں اتنیاں اگر تو زیادہ نوافل والیاں نہیں پڑھ سکتا تو نہ پڑھ, تھوڑی کر. قرآن شریف دی عبادت لمبی نہیں کر سکتا, تلاوت تو تھوڑی کر لیکن اس تے تسلسل رکھ. تسبیح اور تنزیہ اگر زیادہ نہیں کر سکتا تو تھوڑی کر مگر اس تے تسلسل رکھ. تو قبولیت دی تیسری شرط کے وے ہمیشگی. کام تھوڑا کر, تھوڑا لد سویلے اپڑ, کام تھوڑا کر مگر تسلسل نال کر. اگر تسلسل نہیں غیر حاضری ہے, اگر حاضری پوری نہیں پہ کیا جی دیندا تو وقت قبولیت دے وچ شک آوے سی. رب فرمائے سی کل ساری دہاڑ مسیت وچ رہے ہیں تے آج بالکل نماز دے نیڑے ہی نہیں لگا, او کل والی نماز دا کیا مقصد ہے. اس واسطے فرمایا قبولیت دی تیسری شرط جڑی کہ وے الدوام و تسلسل. اور چوتھی شرط کہ وے کہ قبولیت دی چوتھی شرط ہے وے تقوی. اے بھی مشکل ہے. تقوی دا معنی احتیاط, تقوی دا معنی احتیاط. وہ احتیاط دا مقصد کہ وے, وہ احتیاط دا مقصد ہے وے کہ جس بس دے ہوتے تے چلنا ہے وہ بس آندی پئی 8 بجے تے تو سٹاپ دے ہوتے سڑک دے ہوتے اڈے دے ہوتے پہنچ وینے 7:30 بجے. اس نو آکھا گیا احتیاط, اس نو آکھا گیا احتیاط. تینوں پتہ بھی ہے کہ 8 بجے آندی ہے تے وا تو 5 منٹ پہلے ون 10 منٹ پہلے ون تو 7:30 بجے پہنچ وینے. اس نو آکھا گیا احتیاط. پتہ بھی ہے کہ عبادت دا انداز اے وے, پتہ بھی ہے عبادت دا طریقہ اے وے, پتہ بھی ہے عبادت دا سلیقہ اے وے, پتہ بھی ہے کہ جماعت اس وقت ہوندی ہے لیکن تو جماعت تو پہلے مسجد دی اندر حاضر ہو ونجے. اس نو آکھا گیا تقوی تے احتیاط. اے تیری اس نماز دی قبولیت دا سب تو بڑا ذریعہ ہے کہ جڑے نماز دی انتظار دی خاطر تو مسجد دی اندر پہلے آوینا ہے. تینوں پتہ بھی ہے کہ جمعہ 2:15 بجے ادا پیا ہوندا ہے. اگر تو 2:10 تے بھی آویں تے جمعہ جماعت تیری نراسی, لیکن تم پہلے آویں دے, پہلے آئیے تے پہلے پائیے, تو پہلے آویں دے. اے تیرے جمعے دی قبولیت دا سب تو بڑا کیا جی ذریعہ تے سبب بڑھویں دے. اس واسطے کہ اس دی اندر احتیاط موجود ہے تے تقوی موجود ہے. رسول اللہ علیہ الصلوۃ والسلام نے اس احتیاط نو بڑا پسند کیتا ہے. اس واسطے کہ آپ علیہ الصلوۃ والسلام صرف ایک نماز تو علاوہ رسول اللہ علیہ وہی میں دسیندا جڑے تیرے ذہن تجسس پیدا تھی ہے بھئی ایک نماز تو علاوہ دا کیا مقصد ہے. 63 سالہ زندگی دے اندر ایک نماز تو علاوہ ہر نماز دوتے آپ علیہ السلام
پہلے آ ویندیاں پہلے تے جے 5 7 8 10 منٹ راندے ہوندیاں تے پہلے آ ویندیاں اجے نماز جماعت دا ٹائم نہیں ہویا صرف ایک جماعت تو علاوہ معلوم ہویا اے رسول اللہ علیہ الصلوۃ والسلام دی اے احتیاط سنت ہے جس دا آپ علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کہ اگر کوئی بندہ اے احتیاط گھن کے نماز واسطے آندا ہے اللہ تبارک و تعالی دی بارگاہ دے وچ اس جماعت تے نماز دی قبولیت دا بھی یقین اپنے دل دے اندر کر لے اپنے دل دے اندر او کیڑی نماز ہے جس دے واسطے حضور صلی اللہ علیہ وسلم موقع تے آئے حضور علیہ السلام سام گئے تے جماعت دا ٹائم ہو گیا ایویں اٹھی جے تو جماعت ہکا صرف یہ ہوئی ہے 63 سال زندگی سن لے میں چاہنا کہ میرے سنن والا دے معلومات ہر جمعے تو اضافہ تھی کوئی ایسی گل ہے جی تھوڑے مقصد ہے کہ سامعین دے سماعت دے کرنا تک پہنچا چھوڑا سماعت تک کیا جی پہنچ بنے ایک زندگی دے وچ جماعت حضور صلی اللہ علیہ وسلم نو دیر ہو گئی ہے جماعت دی کیویں آ کے سام گئے اس دے اندر بھی ایک راز ہے میں راز بھی دسیسا کہ دیر اللہ تعالیٰ نے کیوں کرائی ہے ایک نماز دیر ہو گئی ہے جو ہی اٹھی چنتے حضرت عائشہ صدیقہ نے عرض کی تھی سونا جماعت دا وقت ہویا کھڑوتا ہے ہون آ کے وضو کریں دیں تا جماعت دا وقت ویندہ ہے تے میرے ہوندے تا کوئی بھی یا مسلح تے چڑھ نہیں سکدا میرے ہوندے کوئی مسلح تے نہیں چڑھ سکدا تے پھر میں اوساں تے سارے صحابہ کرام بیٹھے راسن انتظار الانتظار وشد من الموت حضور فرمایا انتظار موت تو بھی زیادہ شدت آ لیے کہ مقصد ہے انتظار دے وچ ایڈی سختی ہے ایڈی موت وچ سختی نہیں جڑی انتظار وچ سختی ہوندی ہے اس واسطے آپ علیہ السلام نے فرمایا امامہ چاہ دیو یہ تو یہی پتہ لگدا پیا بے حضور جماعت کریں دیاں تا امامے نال کریں دیاں آج کل ٹوپیاں نال ہی مسلح تے بندے چڑھے کھلوتے ہیں حالانکہ اللہ دے نبی نے امامے نال جماعت کرائی امامے دے 7 وال 1 2 3 4 5 6 7 وال آپ دے امامے دا انداز کدی آپ نے ایک شملہ پیچھے رکھا ہے ایک لڑ کدی آپ نے 2 لڑ پیچھے رکھیں تے کدی آپ نے نہیں رکھا بغیر لڑ دے بدہ ہے تے 7 وال پورے کر چھوڑیں اے بھی حضور دی سنت ہے تے آپ نے فرمایا مینوں امامہ چاہ دیو امامہ جس وقت چاہ دیتا گیا تے آپ نے امامہ بند چھوڑا اٹھیچ کے تے جماعت والے پاسے لگے گئے حضرت عائشہ صدیقہ پچھو بول پیا یا رسول اللہ تسا سم گیا ہے اینا باتت یدہو یہ مسئلہ کہ وہ ستے رہے ہوتے سمن تو بات ہے تسا آکے کہ وضو کرنا پوندا ہے سمن تو بات ہے وضو کرنا پوندا ہے وضو ترٹ ویندے تے ستی جا تے اٹھی چے ہو تے جماعت دو تے جا رہے ہو حضور علیہ السلام نے فرمایا اس سے دے اندر تا اللہ تبارک و تعالی نے مسئلہ آیات تے ظاہر تے باہر فرماونا آئی کہ پیغمبر دی نیندر دے نال حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس واسطے کہ پیغمبر دی نیندر دے نال وضو نہیں ترٹدا اس واسطے میں ستا رہا تے خراتاں دی آواز اے عائشہ صدیقہ تو آپ پہ آکھ دی کہ میں سن دی رہی ہاں لیکن اللہ تبارک و تعالی دی بارگاہ دی اندر میری آنکھ ستی ہے میرا دل جاگدا رہا ہے میری آنکھ ستی رہی ہے تے دل جاگدا رہا ہے تے وضو جڑا ترٹدا ہے او تاں ترٹدا ہے جو دل دے اوتے غفلت آ ونجے میرے دل دے اوتے غفلت کدی نہیں آئی اس واسطے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی جماعت واسطے تے نماز واسطے دیر ہوئی ہے تے اس مسئلے نو اللہ نے ظاہر کر چھوڑا ہے تسی ہو رہو میرا نبی ہو رہے اس واسطے کہ تھوڑے سمن نال وضو ترٹ ویندا ہے تے رسول اللہ علیہ الصلوۃ والسلام دے سمن نال وضو نہیں ترٹدا اے جی اللہ نے سانو قائد عطا کیتا ہے کہ سمسی بھی صحیح تے وقت بھی ساری خبر رکھسی ہر قائد ہر راہبر ہر راہنما سمن تو بعد اپنے متعلقین تو بے خبر تھی ویندے ہے لیکن سانو اللہ نے ایڈیاں رہنما عطا کیتا ہے کہ سمدہ بھی پیا ہو سی تے وقت بھی اپنے امتیاں دی خبر بھی گھندہ پیا ہو سی عرشیو فرشیو پہ شوا مل گیا
عرشیوں فرشیوں پہ شوا مل گیا، وہ مل گئے مصطفیٰ تے خدا مل گیا، مل گئے مصطفیٰ تے خدا مل گیا۔ سبحان اللہ، ذرا کھل کے آنکھوں جو سبحان اللہ، شرم تو بغیر سبحان اللہ۔ مل گئے مصطفیٰ تے خدا مل گیا، مل گئے مصطفیٰ تے خدا مل گیا، عرشیوں فرشیوں پہ شوا مل گیا، عرشیوں فرشیوں پہ شوا مل گیا، مل گئے مصطفیٰ تے خدا مل گیا۔ جیندے در مجرمانو پناہواں ملن، جیندے در مجرمانو پناہواں ملن، اتھے جنت دیاں سب نو رحماں ملن، اتھے جنت دیاں سب نو رحماں ملن، مینو میری طلب تو سوا مل گیا، مینو میری طلب تو سوا مل گیا، او مل گئے مصطفیٰ تے خدا مل، سبحان اللہ، مل گئے مصطفیٰ تے خدا مل گیا، مل گئے مصطفیٰ تے خدا مل گیا، مل گئے مصطفیٰ تے خدا مل گیا۔ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا کہ جماعت دی خاطر، اس جماعت دی خاطر تسی انتظار کرسو، اس جماعت دی خاطر تسی انتظار کرسو، سمجھ گنا ہے کہ او تھوڑی نماز جماعت اللہ دی بارگاہ دے وچ مقبول ہے۔ اس واسطے بجدی جاتے جمعے نہ پڑھے کرو، بلکہ ٹائم نہ لایا، وقت نہ لایا، وقت نہ لایا، بیٹھا وقت معین ہے، کوئی مسئلے سنے، کوئی اللہ اللہ کیتا، مسجد بھی جڑا آ گیا، حضور صلی اللہ علیہ وسلم دے صحابی آدھیان اللہ دی رسی کیڑی ہے اکے جیڑا ہے جی بندہ مسجد وچ پہنچ آیا ہے تے وات آکے انہیں سمجھے اس رسی نو نپ گدا ہے، جس دا ایک سرا اس بندے دے ہاتھ دے وچ ہے تے دوجا سرا اس بندے دے خدا دے ہاتھ دے وچ ہے۔ بس تو سامنے یہ رسی نبی بیٹھے ہو کہ ایک سرا تھوڑے اسے چے مسجد قرآن اے او رسی ہے کس نال تمسک جس بندے نے کر چھوڑا، ایک سرا اس دے ہاتھ دے وچ آ گیا تے دوجا سرا اس دے خدا دے ہاتھ دے وچ ہو گیا۔ فرمایا اے بھی قبولیت دی شرط ہے، فرمایا کہ قبولیت دی شرط آ گئی، معلوم ہویا اساں عبادت دے نال نال خدا دی بارگاہ دے وچوں قبولیت دی دعا بھی منگنی ہے۔ صرف عبادت اے تباؤں بندے کریں دے ہو سن، عبادت تباؤں بندے کریں دے ہو سن، یہ نہیں کہ ہر عبادت کرن والا تو آکھ تے ہر کیا جی نماز پڑھن والا تو آکھ کہ وہ جنتی ہوگی ہے، نہیں، یہ خدا نو پتہ ہے۔ جب تلیں گے عمل سب کے میزان پر تب کھلیں گے کہ کھوٹا کھرا کون ہے۔ حضرت ابو ہریرہ کھڑوتن تے ایک رات دے وقت بندہ آ گیا، یہ مسئلہ سنے، اس حضرت ابو ہریرہ پیچھا ٹیک لگا بیٹھا آئی، وہ سمجھے بے حضرت ابو ہریرہ سم گیا ہے، وہ چوری کریں دا پہ آئی۔ یہ رات دی چوری دا مسئلہ آج تو شروع نہیں، اے پیغمبر مصطفیٰ دے زمانے تو شروع ہے، چوری کریں دا پہ۔ حضرت ابو ہریرہ دا جاگ دا بیٹھا ہی اسے نپ گدا ہے، اسا کہ مہربانی کر آج چھوڑ جا وات نہ آساں، میں دے بچن مسئلہ تے ٹھیک سارا مسئلہ خراب ہے، میں اس واسطے چوری کیتی ہے، مہربانی کر آج چھوڑ۔ اگوی صحابی رسول آئی، دل اس دا رقیق آئی، نرم، حضور دی بارگاہ دے وچ حضرت ابو ہریرہ فجر پہنچا، اتو میں ایک نتیجہ تن دیونا ہے، شیطان واقعہ پہلے سنو اسی۔ جلے فجر پہنچا حضور فرمایا خیال کریں راتی وات آسی،
ایو چور راتی واتا سی راتی پھر ایو چور تیرے کول آسی. حضور صلی اللہ علیہ وسلم نو پتہ لگ گیا کہ راتی آسی. اے او پیغمبر ہے کہ جڑی گزری ہوئی کل دے حالات بھی جان دے تے آمن والے کل دے حالات دی خبر بھی رکھ دے. راتی آسی تے راتی واتو نہیں آرتیا. حضرت ابو ہریرہ ٹیک لگا واتو آ گیا. اس کا چھوڑ دے وات نہ آساں وات چلا گیا. حضور نے فرمایا خیال کریں المختصر راتی وات آسی. حضرت ابو ہریرہ کا ٹھیک ہے جی راتی وات ناپ گیا. فرمایا ہون تا تینوں میں اللہ دے نبی دی بارگاہ چ لازمی وانی کے بے نقاب کرنا ہے. تینوں نپنا ہے تے بے نقاب کرنا ہے تے تینوں چھوڑنا نہیں. اسا کہتا کام خراب ہے ساراں دے سامنے مسئلہ کھل دے. اسا کہ اچھا چھوڑ دے تے وطن ایک گل دساں کیڑی کہ راتی سمدے لے آیت الکرسی پڑھی کر چا میں سمیت کوئی چور تیری چوری نہ کرے سی. اسا کہ چلو یہ گل ہے تو چھوڑ دینا چنگی گل تے دسیے. فجر آ گیا. حضرت ابو ہریرہ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابو ہریرہ دسا یا رسول اللہ پکڑ گئے تھوڑے فرمان دے مطابق مگر اس آکھے کہ آیت الکرسی پڑھ تے چور دی چوری تو محفوظ و معمون رہ. ہن دسا اللہ دے نبی نے کیا فرمایا؟ فرمایا گل تا چنگی کر گیا ہے لیکن آپ چنگا نائی. گل چنگی کر گیا ہے مگر آپ چنگا نائی. بات اچھی کی مگر خود اچھا نہیں تھا. بات اچھی کی مگر خود اچھا نہیں تھا. خود کون آئی؟ خود ابلیس تے شیطان آئی. معلوم ہویا بھئی اگر کہیں دے منہ چوں تو کوئی دین دی گل سن توجہ. اگر کہیں دے منہ دے وچوں کوئی تو نماز دی گل سن. اگر کہیں دے منہ دے وچوں کوئی تو حدیث تے قرآن دی گل سن. ان نہ آکھیں بھئی جیڑا دین دی گل کرے وہ چنگا ہے. بعض اوقات خود بندے چنگے نہیں ہوندے مگر تینوں تے مینوں پھساون واسطے انہاں دینداراں دا روپ دھار رکھا ہوندا ہے. لوگاں نوں پھساون واسطے انہاں دین دی گلاں کرنیاں شروع کر رکھیاں ہوندیاں. لوگاں نوں جال دے وچ پھساون واسطے انہاں نے قرآن تے حدیث سناونیاں شروع کر رکھیاں ہوندیاں. خود اچھا نہیں تھا مگر جو بات کی ہے وہ اچھی ہے. او لوگ جڑے لوگاں نوں جال دے وچ پھساندے بعض اوقات تو آپ اچھے نہیں ہوندے انہاں دی گل تے چنگی ہوندی ہے. نماز پڑھو مسجد دی طرف آؤ دین دی طرف آؤ تبلیغ دی طرف آؤ. بات اچھی ہے خود دیکھنا ہوگا کہ اچھے ہیں یا نہیں ہیں. وہ کب اچھے ہوں گے؟ جب ان کے دل کے اندر محبت مصطفیٰ کا چراغ بھی ہوگا محبت خدا کا چراغ بھی ہوگا. پتہ لگ سی دل کے میں ہے. اگر دل صاف ہے دل ستھرا ہے تو پھر محبوب صلی اللہ علیہ وسلم کی بارگاہ کا یہ بدلتا ہوا زاویہ ہے کہ بات کرنے والے کو محبوب علیہ السلام نے اچھا نہیں قرار دیا لیکن دین دی گل نو اللہ دے نبی نے چنگا قرار دیتا ہے کہ دین دی گل چنگی ہے لیکن کرن والا چنگا نہیں وہ شیطان ہے. کیونکہ وہ ابلیس آئی چوری کرن واسطے آندا آئی تے اپنا راز دے گیا ہے کہ اگر آیت الکرسی پڑھ چا تے بلا اللہ تبارک و تعالی دی بارگاہ دے وچ ہماں قسمی تینوں حفاظت مل ویسی. تو معلوم تھیا بھئی حضور صلی اللہ علیہ وسلم دے مطابق دسے ہوئے طریقے دے مطابق اگر کسی نے عبادت کی تھی تو خدا دی بارگاہ دے وچ اس دی مقبولیت یقینی ہے. حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلیاں امتاں دے تے عذاب آئے. کیوں آئے؟ پہلیاں امتاں دے تے عذاب آئے بڑا اہم موضوع ہے. پہلیاں امتاں دے تے عذاب آئے کیوں آئے؟ فرمایا حضرت صالح علیہ السلام دی قوم تے عذاب آیا اس واسطے کہ انہوں نے صالح علیہ السلام دی اٹھنی دوتے ظلم کیتا. صالح علیہ السلام دی اٹھنی دی توہین کیتی. اس واسطے نبی تے جانور دی توہین کیتی انہاں دوتے اللہ دے طرف عذاب آ گیا. اگر نبی دی جانور دی بے ادبی کرن نال اللہ دا عذاب آ سکتا ہے خود نبی دی توہین کرن نال اگر کہیں نبی دے جانور دی توہین کیتی ہے اللہ دا عذاب آ گیا ہے. تے اگر خود کوئی بندہ نبی دی معاذ اللہ توہین کرے کوئی ایجیاں لفظ بولے کوئی ایجیاں جملہ بولے جس نال خدا دی توہین لازم پیاندی ہے نبی دی توہین لازم پیاندی ہے اس جملے دا کی بنسی؟
اس واسطے ایسے جملے نہیں بولنے چاہیے جس دے وچوں بے ادبی ٹپکے، بے ادبی جس دے وچوں ٹپکے، ایسا کم نہیں کرنا چاہیے۔ اس واسطے کہ نبی دے جانوراں دی اگر کہیں بے ادبی کیتی ہے تو اللہ دے عذاب دا مستحق بن گیا ہے، تے خود نبی دی اگر بے ادبی بندہ کرے تو وقت کیویں بچ سکتا ہے۔ دوسرا حضرت لوط علیہ السلام، حضرت لوط علیہ السلام انہاں دی قوم تے کیوں عذاب آیا؟ اس واسطے قرآن شریف کہ اس واسطے کہ انہاں نے اپنے خواہشات، اپنی خواہشات اپنی بیویاں دے بجائے لڑکاں اور چھوراں دے تے پوریاں کرنیاں شروع کر دیتیاں۔ فرمایا اس واسطے اللہ دے عذاب دے مستحق ہے۔ آج گلی کوچاں دے اندر دیکھ، آج ہوٹل دیاں کرسیاں دے تے دیکھ، آج مختلف قسم دے سیر سپاٹاں دے تے دیکھ، کینوں گھن کے لوگ ویندا پیا ہے۔ آج قیدیاں تصویراں بغل دے وچ پا کے چھکائیاں جا رہی ہیں۔ حضرت لوط علیہ السلام دی قوم دا عذاب اس واسطے آیا ہے کہ انہوں نے اپنی خواہشات دا رخ لڑکاں نو بنایا ہے، چھوراں نو بنایا ہے۔ اس واسطے اپنی اولاد دے تے نظر رکھ، اپنی اولاد نو گلی کوچاں دے وچ نہ کھڑاون دے، اپنی اولاد دے شب و روز دے تے نگاہ رکھ۔ دیر نال کیوں آیا ہے؟ کل تا سویل آیا ہے، تیرے آمن دا وقت اے وے، آج اس ٹائم کیوں آیا ہے؟ کوئی مضبوط دلیل دے، کوئی مضبوط موٹر سائیکل پنچر تھی گئی ہے، اور کوئی دلیل دے، کون موقع تے آئی جڑا دیکھنا لائی؟ تو ایسیاں چیزاں دے تے نظر رکھنا لازمی اور ضروری ہے۔ تیسرا حضرت شعیب علیہ السلام دی قوم تے کیوں عذاب آیا ہے؟ کہ اس واسطے کہ انہاں ناپ تول دے وچ کمی کیتی ہے۔ اس واسطے حضرت شعیب علیہ السلام دی قوم دے تے عذاب آیا ہے کہ ناپ تول دے وچ کمی کیتی ہے۔ ترائے حضرت نوح علیہ السلام دی قوم تے کیوں عذاب آیا ہے؟ کہ اس واسطے کہ انہاں نبی نال وفا نہیں کی تھی، اپنے محسن نال وفا نہیں کی تھی۔ اس واسطے کہ نوح علیہ السلام 900 سال تک انہاں دے کول آندا ویندا رہیا ہے، انہاں نو دین والے پاسے، انہاں نو شریعت والے پاسے، خدا والے پاسے سڈیندا رہیا ہے۔ نوح علیہ السلام دے بڑے احسانات ہیں قوم دے اوتے، لیکن اس قوم نے نوح علیہ السلام دے احساناں پچھا سٹ دیتا ہے، تے نوح علیہ السلام نو آخر کانڈ کر کے لگے گئے، بے وفائی کیتی نے۔ اس واسطے اللہ تبارک و تعالی نے انہاں دے مقدر دے وچ بھی عذاب رکھ دیتا ہے کہ جنہاں نے بے وفائی کیتی ہے۔ حضرت پیر نصیر الدین شاہ صاحب رحمت اللہ علیہ کول کہیں پوچھے بھئی تھان کامیابی کیویں ملی ہے؟ انہاں کہ ترائے وجہ دی بنیاد تے کامیابی مل دی ہے، ایک وفا دی بنیاد تے، بیا وڈاں دی دعا دی بنیاد تے، بیا خدا دی عطا دی بنیاد ہوتے۔ اس دے وچ انہاں وفا نو بھی رکھا ہے کہ انہاں آکھا شعر وچ انہاں آکھا متن سنا دینا سبحان اللہ۔ راہ نبی میں ذوق، راہ نبی میں ذوق وفا میرے ساتھ ہے، راہ نبی میں ذوق وفا میرے ساتھ ہے، لطف شفیع روز جزا میرے ساتھ ہے۔ ایک چیز آ گئی، وفا میرے ساتھ ہے۔ اچھا بھائی کیڑی شے؟ بھائی سونا، بے فکر زندگی کا، بے فکر زندگی کا سفر کر رہا ہوں میں، کیوں؟ کہ میرے بڑوں کی نیک دعا میرے ساتھ ہے، میرے بڑوں کی نیک دعا میرے ساتھ ہے۔ بے فکر زندگی کا سفر کر رہا ہوں میں، میرے بڑوں کی نیک دعا میرے ساتھ ہے۔ یہ زندگی دا سفر میں بے فکر پیا کرے نا، بے فکر کوئی فکر نہیں، کیوں؟ کہ میرے بڑوں کی نیک دعا میرے ساتھ ہے۔ جڑے وڈا دے بارے تو آدا ہے، ایک کڈا ویسن، ایک کڈا پیو میں جان چھوڑے سی، ایک کڈا ماں میری ویسی، ایک کڈا کیاڑی سن سکون مل سی، انہاں دیاں دعاواں تا بے فکری عطا کرے دیاں تے تو انہاں تو دور بھجدا ہے۔ میرے بڑوں کی نیک دعا
میرے ساتھ ہے. سبحان اللہ. تیجی شے کیڑی ہے کہ سارا جہان در پہ آزار ہو تو ہو، کچھ غم نہیں نصیر خدا میرے ساتھ ہے، کچھ غم نہیں. سارا جہان در پہ کہ سارا جہان خلاف تھی ونجے، سارا جہان خلاف تھی ونجے، سب خلاف تھی ونجن، اپنے پرائے کچھ غم نہیں نصیر، کچھ غم نہیں نصیر. کیوں کہ جی سارا جہان در پہ آزار ہو تو ہو، کچھ غم نہیں نصیر خدا میرے ساتھ ہے، کچھ غم نہیں نصیر خدا میرے ساتھ ہے. ترائے شیاں تے کامیابی اس واسطے اپنے محسن نال، استاذ نال، شیخ نال، اپنے پیر نال، اپنے راہبر نال، اپنے رہنما نال وفا، اس نال کامیابی مل دیئے. تے بیا ماں پیو دی دعا اس نال کامیابی مل دیئے. تے بیا خدا اس نال بھی کامیابی مل دیئے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. جنت دے دمبے دی کھال نو اگلا دیتی ویسی، جنت دے دمبے دے سری نو کعبے دے جالے اور چھتے چچا کے تنور چھٹ دیتا ویسی.